ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وآلانا وأولانا وملجانا ومأوانا وأهل بيتنا وأصحابنا وذرياتنا وعلماء أهل سنتنا وأولياء ملتنا أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا آمنت بالله صدق الله ومولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما آواز بلند حضور دی ذات درود پڑھو صلاۃ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين الصلاة والسلام عليك يا غياث المستغيثين وعلى آلك وأصحابك يا نور الله يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إنني في بحر هم مغرق خذ يدي ساحل لنا أشكالنا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين تباہ تھی وے جدا محمد دیال دین الویر ہووے تباہ تھی وے جدا محمد دیال دین الویر ہووے اساں دے ماں پیو دا دین بچ گئے علی دے پتران دی خیر ہووے تباہ تھی وے جندہ محمد دی آل دے نلبیر ہووے
اساں دے ماں پیو دا دین بچ گئے علی دے پتراں دی خیر ہووے الصلاۃ والسلام رسول اللہ وعلا آلک و اصحابک یا حبیب اللہ مشکلاں مٹانیاں حسین جان دے مشکلاں مٹانیاں حسین جان دے عزتاں ودانیاں حسین جان دے جدا کیتا تیمانے او بندہ بولے مشکلاں مٹانیاں حسین جان دے مشکلاں مٹانیاں حسین جان دے عزتاں ودانیاں حسین جان دے عزتاں ودانیاں حسین جان دے مشکلاں مٹانیاں حسین جان دے مشکلاں مٹانیاں حسین جان دے عزتاں ودانیاں ایک کربلا بھی آکھے آکے واہ حسین واہ کربلا بھی آکھے واہ حسین واہ کربلا بھی آکھے آکے واہ حسین واہ کربلا بھی آکھے واہ حسین واہ یاریاں نبھانیاں حسین جان دے یاریاں نبھانیاں حسین جان دے عزتاں ودانیاں عزتاں ودانیاں حسین جان دے اور سوکھا کرداں مصطفیٰ دی جان ہے حسین بادشاہ مصطفیٰ دی جان ہے حسین بادشاہ ساڈا دین ایمان ہے جتا بادشاہ حسین ہے وہ بندہ ایمان ہے شاہ مصطفیٰ دی جان ہے حسین بادشاہ مصطفیٰ دی جان ہے حسین بادشاہ ساڈا دین ایمان ہے ادائے مصطفیٰ دا نام نماز ہے مگر ہویا دال مصطفیٰ دا نام نماز ہے مگر رب کعبہ دی قسمیں نماز دی اذان ہے حسین بادشاہ نماز دی اذان ہے حسین بادشاہ ساڈا دین ایمان ہے حسین بادشاہ کاری بے شمار ہیں جہان تے مگر کاری بے شمار ہیں جہان تے مگر وہ در اصل قرآن ہے حسین بادشاہ در اصل قرآن ہے حسین بادشاہ ساڈا دین ایمان ہے
حمد و ثنا تو بعد کریم آقا علیہ الصلوۃ والسلام کی ذات مبارکات پہ حد بے پناہ درود پاک کا نذرانہ پیش کرنے کے بعد عظیم دوستوں اور عظیم بزرگوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج 10 محرم الحرام میں اہل بیت رسول دیاں شہادتاں دے دن نے تمام دوست احباب ذکر غم حسین علیہ السلام دے اندر تشریف لے کے آئے۔ اللہ پاک ساڈا ساریاں دا مل بیٹھنا، غم حسین دے اندر شرکت کرنا مالک اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ یاد رکھنا اللہ پاکاں دے ذکر واسطے ہر کسی نو نہیں چندا، اللہ انہاں لوکاں نو چندا ہے جنہاں نو پاک پسند کردے نے، جنہاں لوگاں نو پاک ہستیاں پسند فرماندیاں نے۔ تو یہ اللہ دا شکر ہے کہ اللہ نے تانوں مینوں نبی دیاں پتراں دے ذکر واسطے منتخب فرمایا۔ تو انشاءاللہ شہادت اونو محمد اور شہادت امام حسین پاک بیان ہوئے گی۔ دعائے رب لم یزل صحیح معنی دے اندر حق بیانی دی توفیق عطا فرمائے۔ رب ذوالجلال نے قرآن کریم فرقان حمید اللہ وحدہ لا شریک نے قرآن کریم فرقان حمید کے اندر ارشاد فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ فرماندا ہے میں ارادہ کیتا، کی کیتا؟ ارادہ۔ اے جڑا لفظ انما ہے نا، اے وجہ حسر ہے۔ کی یہ وجہ ہے؟ عربی گرامر دے اندر وجہ حسر اس نو آکھیا جاندا ہے ایک گول دائرہ ہے نا، بندہ کراس لا چھڈے، ایک حد مقرر کر چھڈے، اس حد تو مراد یہ ہوندا ہے نہ باہروں کوئی چیز اندر جا سکتی ہے تے نہ اندروں کوئی باہر چیز جا سکتی ہے۔ ٹھیک ہے؟ تو یاد رکھنا اللہ نے قرآن کے اندر ارشاد فرمایا انما یرید اللہ، میں اللہ ارادہ کیتا لیذھب عنکم الرجس اہل البیت، کہ نجاست کو اللہ نے حکم دیتا کہ تو رسول دے خاندان دے نیڑے نہیں جانا۔ آکو سبحان اللہ، تو رسول دے خاندان دے نیڑے نہیں جانا۔ رب فرماندا ہے میں گندگی نو، نجاست نو، پلیتی نو حکم دیتا کہ تو رسول دے خاندان دے نیڑے نہیں جانا، لیکن جدوں تہاڈی تے میری واری آئی اللہ فرماندا ہے تسی گندگی دے نیڑے نہیں جانا، تسی نجاست دے نیڑے نہیں جانا، تسی پلیتی دے نیڑے نہیں جانا۔ تو جدو رسول دے خاندان دی واری آئی پھر اللہ نے نجاست کو حکم دیتا کہ تو رسول دے خاندان دے نیڑے نہیں جانا۔ یا اللہ اے دی وجہ کی ہے، اللہ فرماتا ہے میں زمانے نو دسنا چاہنا جی میں محمد شانہ والا ہے، محمد دا گھرانہ جی میں محمد شانہ والا ہے، محمد دا گھرانہ بھی شانہ والا ہے۔ اللہ فرماندا ہے میں محمد دے گھرانے نو پاک انج کیتا ہے جنہیں پاک کرنے دا حق ہے، رسول دے گھرانے نو پاک انج کیتا ہے جنہیں پاک کرنے دا حق۔ کنہ کو پاک؟ رسول دیاں پتراں دے نیڑے فرض کرو۔ پہلی تے گل اے کہ کوئی پلیتی انہاں دے نیڑے نہیں آندی، اگر فرض محال اگر کوئی پلیتی آ جاوے تے عمر پلیتی نہیں راندی، اللہ محمد دیاں پتراں دے صدقے اس پلیتی نو بھی پاک فرما دے۔ میں مثال دے سمجھان واسطے، حضرت حور علیہ السلام میدان کربلا دے اندر سواری دیاں باغاں بھی روکیاں، پانی بھی روکیا، لشکر یزید دی طرف ہے سن پہلے، لیکن جدو دل دی تقدیر بدلی تو حسین دے پیچھے ایک نماز ادا کی تھی۔ کنیاں نمازاں؟ ایک نماز۔ ہن سوال ہے کہ کیا حضرت اور پاک نمازاں پڑھ نہیں سی پڑھدے؟ حالانکہ یزید میں کتاباں وچ پڑھیا کہ اس نے 16 تو 17 حج جڑے سن پیدل کیتے سن، 16 تو 17 حج پیدل یزید نے کیتے سن، روزے بھی رکھدا سی، زکاتاں بھی دیندا سی، حج عمرے بھی سارا کچھ کردا، لیکن حسین پاک اوتھے یزیدیاں دے لشکر وچ نماز پڑھدے سن تے حسین پیچھے کنیاں نمازاں پڑھیاں؟ ایک تے ہور نو او نماز جنت وچ نہیں لے گئی۔ یاد
نماز حضرت جناب حر پاک نو جنت نہیں لے کے گئی، حضرت حر پاک نو محبت حسین جنت چ لے کے گئی، حضرت حر پاک نو محبت حسین جنت چ لے کے گئی ہے۔ تو پتہ چلیا جڑا حسین دے نیڑے ٹر جاوے، حسین دے قریب ٹر جاوے، اللہ کائنات تو اللہ شان عطا فرما دے، اللہ کائنات تو اللہ شان عطا فرماندا ہے۔ تے اہل بیت دا مقام کی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا میری اہل بیت دی مثال کشتی نوح دی طرح ہے، میری اہل بیت دی مثال کشتی نوح دی طرح ہے۔ جڑے لوگ کشتی نوح دی اندر سوار ہو گئے سن انہاں دا دنیا تے بیڑا پار ہو گیا سی، تے جڑے رہ گئے وہ تباہ و برباد ہو گئے۔ حضور فرماندے نے جویں کشتی نوح دے اندر سوار ہونے والا پار ہو گیا سی، فرمایا جڑا محمد دے پتراں دی کشتی وچ سوار ہو جائے گا دنیا وچ بھی بیڑا پار ہو جائے گا، قبر و حشر وچ بھی بیڑا پار ہو جائے گا۔ اگے رسول کائنات صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اہل بیت کی محبت ایک ایسی نیکی ہے، اہل بیت دی محبت ایک ایسی نیکی ہے جنہوں کوئی گناہ ختم کر سکتا نہیں، اہل بیت دی محبت ایک ایسی نیکی ہے جنہوں کوئی گناہ ختم کر سکتا، تے اہل بیت دا بغض ایک ایسا گناہ ہے جنہوں کوئی نیکی مٹا سکتی۔ ایتھے دنیا تے رہ کے حسین ابن علی دی شانہ بیان کریں گے، خدا بھی راضی ہو جائے گا، مدینے دا تاجدار بھی راضی ہو جائے گا۔ لیکن ساڈے اس معاشرے دے اندر کچھ ملا ملوانے اپنے پیو یزید دا دفاع کرنے واسطے، یزید نو بچان واسطے اندر یہ کربلا دے اندر تے کچھ نہ ہویا، صرف خالی مولویاں تے ذاتاں رون دے کسے کہانیاں بنائیاں نے۔ میں کیا تینوں ایڈے ہی پیار نہ یزید دے نال تے پھر یزید نو اپنا باپ تسلیم کر لے، اسی حسینی سنیاں تے لوگاں نو دساں گے حسین شریعت کی ہے اور یزیدیت۔ یاد رکھنا مسلمان، اج اگر اسی اپنی نسلاں یزید دے کرتوت سامنے نہیں رکھاں گے لوگاں کو، یزید دے کارنامے جو ظلم و ستم آل محمد تے کیتے گئے نہیں دساں گے تے ساڈی آن والی نسل نو یزید دا بھی نہیں پتہ ہوے گا تے حسین دا بھی نہیں پتہ ہوے گا۔ اے حسینیت دا پتہ تاں چلنا ہے جے لوگاں نو دسیا ہوے گا لوگو یزید اج بھی لعنتی ہے، کل قیامت والے دن تک لعنتی رہے گا، میرا حسین اج بھی زندہ باد ہے، میرا حسین میرا حسین نو مقام کسے مولوی نہیں دتے۔ یاد رکھیا جی نبیاں دیاں اولاداں بڑیاں بڑیاں آئیاں، نبیاں دے پتر بھی آئے، نبیاں دے نواسے بھی آئے، لیکن جو مقام و مرتبہ محمد دیاں نواسیاں اللہ نے عطا فرمایا اے مرتبہ کسی اور نبی دی اولاد نو عطا کیتا گیا، کیونکہ اللہ فرماندا سونیا جویں نبیاں وچوں تینوں اللہ نبی بنا کے بھیجیا، جویں کتاباں وچوں تینوں اللہ کتاب عطا کیتی، جویں امتاں وچوں تینوں اللہ امت عطا کیتی، سونیا سارے خانداناں وچوں اللہ خاندان محمد دا بنا کے بھیجیا۔ تو اگے اللہ نے فرمایا حتی یمیز الخبیث من الطیب، رب فرماندا ہے پاک وکھرے تے پلیت وکھرے، پاک وکھرے تے پلیت، بولو بولو پاک وکھرے تے پلیت، پاک کیڑے تے پلیت کیڑے؟ فرمایا جڑے دامن محمد اور دامن آل محمد دے قریب آ گئے، فرمایا او پاک ہو گئے تے جڑے ایڑے پاکاں تو دور ہو گئے او پلیت ہو گئے۔ جڑا حسین دی محبت وچ آ گیا اللہ اونوں پاک کر چھڑیا، تے جڑا حسین تو دور ہو گیا اللہ انہوں پلید کر چھڑیا۔ پتہ چلیا پاکاں دے نیڑے پلیتی آ سکتی نہیں، تے ایک جگہ تے نہ پاک رہ سکدے تے نہ پلید رہ سکدے۔ پر میں سونیا جویں تینوں اللہ بنایا ہے میں تیرا چار چفیرا بھی اللہ بنا کے بھیجا۔ تیسرے مقام تے رب نے فرمایا لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربا، سونیا محبوبہ انہاں لوگاں نو فرماؤ میں تواڈے کول کسی چیز دا معاوضہ نہیں منگدا، کسی چیز دی اجرت نہیں منگدا، ایک چیز منگا کیڑی؟ فرمایا الا المودۃ فی القربا، محمد یا قریبیاں دے نال مودت کرے، محمد دے قریبیاں دے نال کی کرے اجے مودت کرے اجے۔ حضرات ایک محبت ہوندی ہے، ایک مودت ہوندی ہے، انسان محبت تو منے زندہ رہ سکدا ہے پر مودت تو منے زندہ رہ سکدا نہیں۔ ساڈی محبت بھی حسین نال ہے، ساڈی محبت بھی حسین نال۔
ساڈی مودت بھی حسین نال، ساڈی محبت بھی حسین دے نال، ساڈا جان مال سارا کچھ حسین دے قدماں تو قربان۔ میرا نبی بھی اللہ، میرے نبی دا گھرانہ بھی اللہ۔ ہن آکھو تے دا ترجمہ نواں لفظاں وچ کر لئی، بولو سبحان اللہ۔ اچھا یار 10 محرم دا دن ہے، میں چوتھی تقریر بیان کردا، ہلے میں اس تو بعد 2 تقریراں اور کرنیاں نے، تسی اپنی صورتحال ویکھ لو تے میری بھی ویکھ لو، میں بالکل فرش ہو کے پاکاں دا ذکر کر رہا ہوں۔ ایک بار گج بج کے آکھو سبحان اللہ۔ حضرات گرامی توجہ کر دے جانا سی تے پھر یہ آکھا گے او ذکر حسین ہوگا بس اب چوک چوک پر، ذکر حسین ہوگا بس اب چوک چوک، مل کے پڑھ لو ذکر حسین ہوگا بس اب چوک چوک پر، ذکر حسین ہوگا بس اب چوک چوک پر، ذکر حسین ہوگا بس اب چوک چوک پر، وہ تیرا یزید ہے میرے جوتے کی نوک پر، تیرا یزید ہے میرے جوتے کی نوک پر، ذکر حسین ہوگا بس اب چوک چوک پر، ذکر حسین ہوگا بس اب چوک۔ مشکل ہے لیکن ساری زندگی خطیب الاسلام سے یہ شبیر حسین شاہ صاحب حافظ آبادی رحمۃ اللہ تعالی بچے بچے نے یاد کروایا، عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت آل نبی بھول نہ جانا، کھڑے کر کے کھو عظمت عظمت لوگو، عظمت آل نبی بھول نہ جانا، عظمت آل نبی بھول نہ جانا لوگو، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا۔ حضرات گرامی توجہ کر دے جانا، کون حسین جڑا مہر نبوت دے کھیڈن والا ہے، کون حسین جڑا نانے دی گود پلن والا ہے، کون حسین جڑا نانے دیاں کدیاں تے مدینے وچ جھولے لین والا ہے، کون حسین جڑا سیدہ زہرا پاک دی گود وچ لوریاں لین والا ہے، کون حسین جنہ دا نانا جڑا ہے نبیاں دا امام بن کے آیا، کون حسین جنہ دا بابا جڑا ہے او ولیاں دا امام بن کے آیا وے، کون حسین جنہ دے بارے میرے آقا نے فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، فرمایا میرے حسن تے حسین جڑے نے اے جنت دے نوجواناں دے سردار بن کے آئے، میرے حسن تے حسین جڑے نے اے جنت دے نوجواناں دے سردار بن کے آئے نے، فرمایا میری سیدہ زہرا پاک جڑیاں نے اے جنتی عورتاں دی سردار بن کے آئی ہے۔ حضرات گرامی توجہ کر دے جانا، آخرکار کوفے وچوں خط آنا شروع ہو گئے نے، حسین تسی مدینہ چھوڑ کے کوفے آ جاؤ، تسی مدینہ چھوڑ کے کوفے آ جاؤ، حسین اسی تو
تواڈیاں شاناں بیان کرانگے، حسین تواڈیاں عظمتاں بیان کردے رہانگے، حسین تواڈیاں قصیدے بیان کردے رہانگے، لہذا مدینے نو چھوڑ کے کوفے آ جاؤ۔ مسلمانوں بڑا مشکل ویلا ہوندا ہے، اوے جدوں ماں دا شہر چھڑنا پوے، بڑا مشکل ویلا ہوندا ہے جدوں اپنے بابے دا شہر چھڑنا ہووے، اوے بڑا مشکل ویلا ہوندا ہے جدوں اپنے نانے محمد دا شہر چھڑنا پوے۔ حضرات گرامی توجہ کر دے جانا، میرے آقا حسین جڑے نے جدوں خط پڑھیا وے کوفی آندے نے حسین آ جاؤ، اسی وفا کر دے رہانگے، اسی تانوں اپنا امام بنا لواਂਗੇ، اسی تانوں اپنا رہنما تسلیم کر لواਂਗੇ۔ حسین مدینے نو چھڑ کے آ جاؤ، میرے آقا حسین جڑے نے انہاں نے تیاری فرما لئیے، اوے علی دیاں تیاں نو نال لے لیا، علی دیاں شہزادیاں نو نال لے لیا وے، علی دیاں پتراں نو نال لے لیا وے۔ میرے آقا حسین جڑے نے جدو تیاری فرما لئیے، اوے مدینے دے بازار جدو چلے نے گلی گلی، اوے مدینے دی چیخ اٹھی، گلی گلی مدینے دی چیخ اٹھی، وہ جدو کربلا دا شاہ سوار ٹریا، آقا حسین جڑے نے اپنا قافلہ نال لے لیا وے، قافلہ نال لے کے اپنے نانے دے روزے تے آئے نے، میرے امام جدو نانے دے روزے تے آ گئے نے، حسین ہاتھ بن کے آندے نے، نانا جی دعا کریا جے، اج حسین نانے دا دین بچان جا رہا ہے، اج حسین نانے دے سینے تے اترے آیا قرآن جیڑا وے وہ بچان جا رہا ہے، پر حسین کلا نہیں جا رہا، علی دیاں تیاں نال لے کے جا رہا ہے، علی دے شہزادے جڑے نے اج حسین نال لے کے جا رہا ہے۔ میرے حسین سلام پہ کر دینے، عرضاں پہ کر دینے، آقا حسین جدو سلام کر دینے پہ میرے حسین دی ننی جئی سیدزادی ہے جدہ نا سیدہ سکینہ ہے، مسلمانوں روزے دیاں جالیاں نو پکڑیا ہے، اوہ علی دی پوتری رو کے آندی ہے، اوہ پکڑ کے جالی روزے والی، پکڑ کے جالی روزے والی، تے عرض کرے سکینہ اوہ کملی والیا ساتھوں تیرا، اوہ چھوٹ چلیا شہر مدینہ، میری امام دی سیدزادی سلام پہ کر دیئے، اوہ سلام کر لے آئے، سلام جدو کر دینے پہ رات دا بیلا دے حسین ابن علی جڑے وہ نانے محمد دی قبر تے قدمہ والے سر جھکا لے آوے، آنکھ لگ گئی ہے، جدو آنکھ لگی ہے میرے آقا حسین جڑے نے خواب جکی بیکھ دینے، وہ نانے محمد نال ملاقات ہو گئی ہے، میرے آقا نے فرمایا حسین پریشان نہ ہوئی، جدو میدان کربلا دے اندر تیریاں بچیاں دے لاشے ڈگن گے، میں تیرا نانا محمد اس وقت بھی کربلا وچ ہوواں گا، جدو تیرے ویران دے بازو قلم ہون گے اس وقت بھی کربلا وچ ہوواں گا۔ آخرکار میرے حسین نے سلام کیتا وے، سلام کر کے قافلہ جڑا وے جنت البقیع دے اندر گیا، میری سیدہ زہرا پاک دی قبر انور تے گیا وے، آقا حسین جڑے نے ہتھ بن کے آندے نے، اماں اج حسین دی ماں بھی کوئی نہیں، اج حسین دا بابا علی بھی کوئی نہیں، جدو پتر پردیس جاندے نے ماما جولی چک کے دعا کر دیا نے، شالا ساڑے پتران دی خیر
امام ہی کوئی نہیں اج حسین تے بڑا مشکل ویلا آیا میرے امام جڑے نے ماں دی قبر تے سلام کیتا وے سلام کر کے قافلہ چلدا ہے پیا ایک ایسی جگہ آ گئی ہے جتھے آقا حسین دا قافلہ رک گیا وے میرے امام نے اپنی بٹیا سغرا نو فرمایا بٹیا سغرا تسی مدینے چلیاں جاؤ تسی بیمار ہو اگر ٹھیک ہونیاں تھوڑا باپ تانوں نال لے کے جاندا لیکن تسی بیمار ہو مدینے چلیاں جاؤ آخر کار ہویا کیے میرے آقا حسین دی شہزادی جیڑی ہے ہاتھ بن کے آندی ہے ابو جی میں سواری نہیں منگدی کوئی چیز نہیں منگدی پر میرا ویرا تمنے گزارا نہیں ہوتا ابو جی مینوں نال لے کے جاؤ میرے حسین دی آیا ہی نکل گیاں تسی بھی تیاں والے بیٹھے ہو انشاءاللہ کسے دی تینوں کوئی دکھ نہ آیا میرے امام دی سیدزادی نو میرے امام دی لاشا پہ دے دینے فرمایا بٹیا حسن مسنہ دے نال اے حسن مسنہ کون نے امام حسن مجتبی دے بیٹے نے فرمایا انہاں نال مدینے چلیاں جاؤ میری سیدہ جڑیاں نے علی اکبر دیاں قدماں تے ڈگ پیاں نے آندیاں نے ویر علی اکبر پینا جڑیاں نے ویراں نال بڑا پیار کردیاں نے ویر بھی پینا نال بڑا پیار کردے نے ویرا مہربانی کری مینوں لین ضرور آ جاویں آخرکار علی اکبر جڑے نے رو کے آندے نے پینے اگر موت نے بیڑا دے دیتا تیرا ویر تینوں لین ضرور آوے گا میرے امام دا قافلہ چلا چلا مکے آ گیا وے مکے وچ آ کے اوے علی دے پتر نے حج نو عمرے دے اندر تبدیل فرمایا حج نو عمرے دے اندر جدوں تبدیل فرمایا لوگاں نے آکھیا حسین دی وجہ کی ہے فرمایا حسین جڑا ہے کعبے دی عظمت بچانا چاہندا ہے کعبے وچ خون ریزی نہیں کرانا چاہندا کعبے دیاں شاناں سلامت رکھنا چاہندا وے حسین جڑا ہے نانے دے دین واسطے حج نو عمرے دے اندر تبدیل پیا کردا ہے میرے امام نے عمرے دی ادائیگی فرما لئی ہے جدوں عمرہ پڑھ لیا وے آقا حسین جڑے نے اپنیاں شہزادیاں نو نال لے کے اپنیاں پینا نو نال لے کے قافلہ چلدا چلدا میدان کربلا دی دھرتی تے آ گیا وے اوے زمین کربلا تے آ گیا اے آقا حسین دی سواری رک گئی ہے جدوں سواری رکی ہے میرے آقا حسین نے فرمایا اینو کی آندے نے او لوگو جواب ملیا اینو میدان کربلا آندے نے میرے آقا حسین جڑے نے سواری تو تھلے اترے نے زمین تو مٹی پکڑی ہے مٹی پہچان لئیے میرے آقا حسین نے فرمایا اے ہوئی مٹی ہے وہ جتے بارے میرے نانے نے بشارتاں دتیاں اے تے حسین دے علی اکبر دے سینے وچ برچیاں بجن گیاں اے تے علی اصغر دے حلقے وچ تیر بجے گا اے تے عباس دے بازو قلم ہون گے آخرکار میرے امام حسین نے غازی عباس نو حکم دیتا فرمایا غازی عباس خیمے لا دیو جدو علی دیاں دیاں دے خیمے لگن لگ پے پردے لگن لگ پے ادھر یزید ابن زیاد والوں اعلان ہویا وے حسین پردے دا انتظام نہ کری اسی تیرے پردے ختم کر دیواں گے اسی تیرے حجاب جڑے نے ختم کر دیواں گے میرے حسین نے فرمایا اوے دنیا دیو کتیو تسی کون ہوندے ہو حسین دے خیمے ختم کرن والے حسین دے پردے ختم کرن والے ساڈا خاندان ہووے جنہاں دے پردے دا محافظ اللہ تے اللہ دا رسول ہے جنہ دے پردے دا محافظ اللہ تے اللہ دا رسول آخرکار مسلمانوں علی دیاں تیاں دے خیمے لگ گئے علی دیاں شہزادیاں دے خیمے لگ گئے وہ رب دی رضا من کے بہ گئے نے وہ کائنات نو پالن والے رب دی رضا من کے بہ گئے نے ادھر یزیدیاں والوں مطالبات ہوندے نے حسین بیعت کر لے حسین بیعت کر لے میرے امام انکار فرما دینے پہ فرمایا نا نا
حسین قرآن والا ہے، حسین نانے دے دین والا ہے، حسین نانے دی شریعت والا ہے، حسین جڑا وے نانے دا دین دا پرچم جڑا ہے بلند کرنے آیا جے۔ میرے حسین ابن علی انکار پہ کر دینے، انہا یزیدیاں نے آکھیا حسین اگر بیعت نہیں کرے گا پھر لڑن واسطے تیار ہو جا، پھر جنگ دی تیاری کر لے۔ آقا حسین نے فرمایا اوہ دنیا دے کتیو تسی کون ہوندے ہو؟ اوہ حسین نو تیار کرن والے حسین دی ماں زہرا جڑی ہے اوہ پہلے تیار کر کے گئی ہے۔ حسین دے نانا جڑے نے پہلے تیار کر کے گئے نے، آخرکار مطالبات ناکام ہوندے نے پہ 7ویں محرم دا دن آیا، نبی دی آل دا پانی بند کیتا گیا وے، اوہ علی دیاں تیاں دا پانی بند کیتا گیا، علی دیاں شہزادیاں دا پانی بند کیتا گیا۔ پر یاد رکھیا جے انہاں ظالمہ نبی دی آل دا حیا نہیں کیتا۔ میں جدو تقریر واسطے کل بھی سفر کیتا، وہ چھوٹے چھوٹے بچے اگے پانی لے کے آ جاندے سن، میں کہنا بچیاں نو پتہ ہے وہ اسی حسین دے نا تے صدقہ دینا ہے، وہ حسین دے نا تے پانی پلانا ہے، پر انہاں بغیرتاں نو حیا نہ آیا جنہ حسین نو ویکھے آیا، جنہ حسین نو جناب والا قرآن پڑھ دیاں ویکھیا۔ آخرکار 7ویں محرم دا دن آیا وے، نبی دی آل دا پانی بند کیتا گیا، علی دیاں شہزادیاں دا پانی بند کیتا گیا وے۔ لیکن ایک گل یاد رکھیا جے، اے نہ سمجھیا جے میرا حسین مجبور ہے یا حسین جڑا وے پانی واسطے ترسدا رہیا، او نا یہ تے رب دی رضا دے۔ بلکہ میں کتاباں وچ پڑھیا جے، تاریخ طبری والے لکھ دے نے حسین دا جدو پانی بند ہویا، میرے حسین جڑے نے مصلا بچھا کے بیٹھے ہوئے نے، ایک زعفر نامی جن آیا جڑا آتا ہے حسین اگر تسی حکم کرو نہر فرات دا رخ جڑا ہے تواڈیاں خیمیاں ول کر دیواں، حسین میں تواڈیاں نسلاں دا نوکر آ۔ آخرکار میرے حسین نے فرمایا نانا وہ بکھری گلے، وہ حسین رب دی رضا من کے بیٹھا ہے، بکھری گلے آج حسین اپنے رب دی رضا من کے بیٹھا ہویا وے۔ پر حسین نے اگلا جملہ بولیا، فرمایا اے زعفر نامی جن یاد رکھ لے، اے نہ سمجھی حسین مجبور ہے۔ فرمایا میرا مسلح اٹھا، انہیں مسلح اٹھایا، فرمایا دے تھلو ویگ پانی دے چشمے جاری نے یا کوئی نہ، انہیں آکھیا امام نہر فرات بھی جاری ہے، پانی دے چشمے بھی جاری نے۔ حسین نے فرمایا جنہوں پتہ چل گیا ہے حسین پانی واسطے نہیں ترسیا، پر یزیدیاں نے ظلم کیتے، نبی کی آل پانی بند کیتا گیا وے، اور جب ولی شہزادیاں دا پانی بند کیتا، میرے امام نے تمام حجت واسطے فرمایا، فرمایا ظالمو حیا کرو، اوے میں کلا نہیں آیا، میں علی دیاں تیاں نال لے کے آیا وا، علی دے شہزادے نال لے کے آیا وا، پر کدو احترام کر دینے نبی دی آل دا جنہ دے دل و دماغ تے دنیا دا اقتدار چھا جاوے۔ آخرکار درمیانی رات آ گئی ہے، جدو نامی تے 10ویں دی درمیانی رات آئی ہے، میرے امام حسین نے اپنے بیٹے علی اکبر نو بھیجیا، فرمایا علی اکبر جا کربلا دا نقشہ ویکھ کے آ، علی اکبر جا کربلا دا منظر ویکھ کے آ، او علی دا پوترا جڑا ہے میدان کربلا گیا ہے، بیندے کی نے ایک بڑھڑی مائی ہے، ایک بڑھڑی مائی ہے جڑی اپنے دوپٹے دے نال کربلا صاف پیاں کردیاں نے، نال روندیاں نے، علی اکبر رو کے آندے نے بی بی تسی کون ہو؟ جواب نہیں ملیا، پھر فرمایا بی بی تسی کون ہو؟ جواب نہیں ملیا،
ملیا میرا علی اکبر روندا روندا اپنے باپ دے خیمے وچ گیا میرے امام کھڑے ہو گئے جدو امام کھڑے ہو گئے نے فرمایا علی اکبر دس دے سی اج کی ویکھ کے آیا ہے ابو جی عجیب منظر ویکھیا ہے ایک بڈڑی مائی ہے جڑی نال روندی ہے نال کربلا دا میدان جڑی ہے صاف پہ کر دیئے میرے امام دیاں ہی نکل گئیاں میرے امام دیاں ہی نکل گئیاں فرمایا علی اکبر او میری ماں فاطمہ الزہرا ہے انہوں پتا ہے ایتھے میرے پوتیاں نے لیٹنا ہے ایتھے میرے دوتیاں نے لیٹنا میں آخرکار ہویا کی ہے میرے امام نے اپنے ساریاں غلاماں نو بلایا فرمایا غلاموں میں چراغ جلانا وا جدو چراغ جل گیا وے فرمایا تھوڑی دیر تو بعد چراغ بجھایا جاوے گا جڑا اٹھ کے جانا چاہتا ہے چلا جاوے میری کوئی کسی تے ناراضگی نہیں ہے میرے امام نے چراغ بجھایا پھر تھوڑی دیر تو بعد امام نے چراغ جلایا وہ کوئی بندہ بھی اپنی جگہ تو نہ ہلیا میرے امام نو لوگ آندے نے حسین اسی دونوں کلیا نہیں چھڑاں گے اسی وفا کران گے آخرکار ہویا کیے فجر دی اذان دا ویلا ہویا وے علی دیاں جڑیاں نے حسین پاک دے خیمے وچ آئیاں ہاتھ بن کے آندیاں نے حسین اج علی اکبر نو آکھو اج اذان سنا دے وے جدو علی اکبر اذان پڑھ دے نے سانو نانے دی یاد ہوندی ہے سانو نانے دی یاد ہوندی ہے جناب علی اکبر نے زمین تے تیمم فرمایا وے تیمم کر کے علی اکبر نے اذان پڑھی ہے اذان ہو گئی ہے اس بعد میرے حسین نے فجر دی جماعت کرائی ہے جدو فجر دی جماعت ہو گئی ہے آقا حسین نے طویل خطبہ ارشاد فرمایا فرمایا دنیا دیو کتیو پہچانو میں کونا میں حسین ابن علی ہاں میرا نانا نبی ہے میرا بابا علی ہے وہ تسی میرے نانے دا کلمہ پڑھن والے ہو میرے نانے دا قرآن پڑھن والے ہو پر یزیدیاں نے حیا نہ کیتا آخرکار شہادتاں دا سلسلہ شروع ہو گیا وے کدی وہب بن کلبی قربان ہوندے نے پہ کدی ہور قربان ہوندے نے پہ کدی علی اکبر دی جوان لٹی جاندی ہے کدی علی اصغر دے ہلکے وچ تیر وجدا پیاوے حسین پاک کول کچھ لوگ آ گئے آندے نے حسین اپنے پتر کیوں پیا قربان کردا ہے اپنے ویر کیوں پیا قربان کردا ہے حسین پاک نے فرمایا اے ہو شرط سی نانے دا دین رہ جائے اے ہو شرط سی نانے دا دین رہ جائے او دیان رہ جائے ہوئے او دی شان رہ جائے لٹی جائے پامے چوک حسین دی ہویا جنانے دا زندہ اسلام رہ جائے او تین دن دے ترہائے سید ہویاں سب دیاں خوشک زبان تن دن دے رہائے سید آبیلا سی جدو 10 محرم نو نبی دی آل زبا پئی ہوندی ہے تن دن دے رہائے سید ہویاں سب دیاں خوشک زبانہ پھر بھی ود ود جانا دتیاں میرے غازیاں شیر جوان وہ بیت یزید قبول نہیں کیتی تکیال نبی دیاں شانہ وہ صبر آزم صبر حسین دا ڈٹھا بچ کربل دے میدان
آخرکار جدو شہادتاں ہونیاں نے پیاں ادھر علی دی تی جڑی ہے سیدہ زینب سلام اللہ علیہا ہن دل تے ہاتھ رکھ کے پاکاں دی شہادت سنیا جے سیدہ زینب جڑیاں نے وہ اپنے بچیاں نو بلایا ایک دا نام نے دوجے دا نام محمد اے سیدہ زینب دے پتر نے علی پاک دے دوترے نے سیدہ زینب نے اپنے بچیاں نو بلایا بلا کے فرمایا زینب دیاں بچیاں ماواں بڑیاں بڑیاں فرمائشاں کردیاں نے میں دنیا دی دولت نہیں منگدی میں دنیا دی دولت نہیں منگدی اج حسین دی بہن جڑی ہے ایک چیز منگدی پئی ہے پتراں کولو اماں جی حکم کرو تہاڈا کی حکم ہے میری سیدہ دے بچے جڑے نے اونوں محمد جڑے نے سیدہ زینب دے کول بیٹھے ہوئے نے میری سیدہ رو کے آندیاں نے پترو میرا بھتیجا علی اکبر شہید ہو گیا میرا ویر عباس دے بازو قلم ہو گئے نے میرے بھتیجے علی اصغر دے حلق وجہ تیر بجیا شہزادہ قاسم دی جوانی لٹی گئی پتروں میں چھانیاں اج زینب دے بچے بھی قربان ہو جان کوئی اے نہ آکھے وہ زینب اپنے پتر بچا لے بلکہ زمانہ آکھے وہ زینب نانے دا دین بچایا ہے میری سیدہ دیاں بچیاں نے ہاتھ جوڑ کے عرض کی تھی امی جی میں تہاڈا حکم ہوے فرمایا پترو جاؤ ماموں حسین دے کولوں اجازت لے کے آو میری سیدہ دے بچے جڑے نے خیمے وچوں نکلے اپنے ماموں حسین دے خیمے وچ آ گئے نے ماموں حسین دی بارگاہ دے اندر ہاتھ جوڑ کے علی دی دھی دے پتر آندے نے ماموں حسین پانجیاں نال مامے بڑا پیار کر دینے مامے پانجیاں نال بڑا پیار کر دینے پانجے مامیاں نال بڑا پیار کر دینے آج اسی کچھ سوال کرنا آیا میرے حسین نے فرمایا میری زینب دیاں بچیاں وہ کی سوال لے کے آئے ہو شاءاللہ خیر ہوئے میری سیدہ دے بچے آندے نے حسین اسی بھی نانے دے دین واسطے قربان ہونا ہے ساڈی ماں زہرا پاک نے آکھیا ہے میں تاں راضی ہونا ہے میرے پتر بھی نانے دے دین تے شہید ہو جان جدو انی گل کیتی ہے میری سیدہ دے امام حسین پاک جڑے نے رو کے فرمایا میری بہن دیو بچیو کیڑا ویر ہے او جڑا اپنی بہن دی خالی جھولی کر دے کیڑا ویر جڑا اپنی بہن دا گھر خالی کر دے وے میری بہن جڑی ہے اگے ویران دے لاشے اٹھا کے تھک پئیے کدی ویران دے لاشے کدی بتیجیاں دے لاشے میری سیدہ جڑیاں نے وہ اگے غم دے اندر مبتلا نے میں اجازت نہیں دیواں گا آخرکار میری سیدہ دیاں بچیاں نے درلے منتاں کی دیاں میرے حسین نے اجازت نہ دیتی میری سیدہ دے بچے جڑے نے چل دے روندے ماں زینب دے خیمے وچ گئے نے ماں زینب آندیاں نے لگدا ہے میرے پتراں نو اجازت مل گئی ہے لگدا ہے میرے پتراں نو اجازت ملی ہے جس وجہ تو روندے نے پہ وہ علی دے شہزادے رو کے آندے نے اماں اگر اجازت مل جاندی اسی کدی بھی نہ روندے پر ماموں نے اجازت نہیں دیتی ترلے منتاں کیتیاں اجازت نہیں دیتی آخرکار میری سیدہ جڑیاں نے اپنے بچیاں نو نال لے کے آپ نال چل پیاں نے فرمایا میں جانیاں کیونکہ دنیا دا دستور ہے وہ پھرا دے بوے تے بہنا جائے دنیا دا دستور برا دے بوے تے پہنا جاوے وہ برا خالی نہیں موڑ دے کچھ نہ کچھ چولی وچ پا دیندے نے مینوں امید ہے میرا حسین مینوں خالی نہیں بھیجے گا
میری سیدہ زینب جڑیاں نے اپنے بچیاں نو نال لے کے حسین ابن علی دے خیمے وچ آ گئیاں نے ہتھ بن کے آندیاں نے بیرا بہناں دیاں تے بڑیاں فرمائشاں ہوندیاں نے اج تک علی دے دھی نے کوئی فرمائش نہیں کیتی کوئی جوڑے نہیں منگے کوئی گلاں نہیں بنوائیاں اج میری گل من لو فرمایا زینب حکم کرو آکھیا میں نانے دے دین واسطے پتر لے کے آئیاں میرے پتر قبول کر لو میرے حسین نے فرمایا اونو محمد دی مائیں میری سیدہ زینب اگے اپنے ویران دے بھی لاشے اکٹھے کر دی رہی ہیں اپنے بھتیجیاں دے لاشے اکٹھے کر دی رہی ہیں پر مہربانی کرو میں تواڈیاں بچیاں نو اجازت نہیں دے سکدا میں نہیں چاہندا میری بہن مدینے غمگین روے میری سیدہ پھر رو کے فرمانیاں نے فرمایا حسین مینوں نانے دی حدیث یاد آ گئی ہے فرمایا کی حدیث ہے میرے امام نے جدو فرمایا سیدہ کیڑی حدیث ہے سیدہ رو کے آندیاں نے نانے دی حدیث ہے جدو مشکل آیا جان او دو صدقے دے دینے ہوئے بلاواں ٹل جانیاں نے صدقہ لے کے آئیاں میرے حسین نے فرمایا زینب کربلا وچ نہ کوئی بکرائے نہ چھترائے کی صدقہ لے کے آئیے علی دی تیرو کے آندی ہے حسین اپنے پتران دا صدقہ لے کے حسین اپنے بچیاں دا صدقہ لے کے آ گئیاں صدقہ قبول کر لو آخرکار میری سیدہ دی عرض جڑی ہے حسین پاک نے قبول کر لئیے میری سیدہ دیا پترانو اجازت مل گئی ہے ہن یاد رکھیا جے اوے جدو ساڑیاں ماواں جڑیاں نے پترہ پردیس بھیجنا ہوئے دعا منگدیاں نے انشاءاللہ ساڑے پتر خیری آون انشاءاللہ خیری جاون پر علی دی تین پتران دی خیر نہیں منگی آکھیا نانے دے دین دی خیر نانے دے دین دی خیر منگیے میری سیدہ نے اپنے بچیانوں فرمایا بیٹا میریاں کچھ وصیتاں نے اماں جی حکم ہوئے کی وصیتاں نے فرمایا دی میرے نانے دے دین واسے جا رہے ہو واپس نہ ولے آجے واپس نہ ولے آجے زینب اپنے ویر بھی دے چھڑے اپنے عباس سے بازو بھی کلم کرا دیتے واپس نہ آیا جے امی جی نہیں آوانگے دوسری وصیت کرو میری سیدہ رو کے آنیاں نے پترو انج کریا جے کڑتے تیر نہ کھایا جے بلکہ سینے وجہ تیر کھایا جے کوئی نہ آکھ زینب دے پتر جڑے نے کنڈ کر کے لڑ دے رہے بلکہ میں بھی آکھا میرے پتر سینہ تاز کے لڑ دے رہے میری سیدہ نے اپنے بچیاں نو دلاسا نہیں دیتا بلکہ آکھیا نانے دے دین دی خیر ہوئے اوہ جدو پتر پردیس جاندے نے ماما جھولی چک کے دعا کر دیا نے ویشاللہ ساڑے پتران دی خیر ہوئے میں نو بھی وقت یاد ہے زمانہ طالب علمی دے اندر جدو حفظ کرن واسطے جانا ہفتے بعد آنا چھٹی دے جدو واپسی اس مدرسے وال جاندے سا ماں متھا چم کے آندی ہے میرے پتر دی انشاءاللہ خیر ہوئے جی میں جاندہ پیائے واپس آ جاوے اور میری ماں تے بتائے میرے پتر نے آ جانا ہے پر علی دی تیر سلام ہوئے
میری سیدہ جڑیاں نے اپنے بچیاں دی خیر نہیں منگی، اپنے شہزادیاں نو تیار کیتا، فرمایا پترو تانے دا دین بچا کے آیا جے، کنڈ کر کے تیر نہیں کھانے، سینے وچ کھانے نے۔ آخرکار میری سیدہ دے بچے جڑے نے تیار ہو کے یزیدیاں دے سامنے گئے نے۔ اے یزیدی کمینے بولے وہ حسین دے پانجے آ گئے نے، بچ کے نہ جان، اے بچ کے نہ جان، انہاں دے جسماں تے تلواراں چلائیاں جان، انہاں دے جسماں تے خنجر چلائے جان، اے بچ کے خیمیاں ول نہ جان، تاکہ علی دی دین پتہ چل جاوے۔ میری سیدہ دے بچے جڑے نے جدو یزیدیاں کمینیاں دے سامنے تلواراں چلاندے نے پہ، تلواراں چلاندے نے پہ، یزیدیاں نے وار کیتا، دعا ویران دا سر تن تو جدا کیتا، اونو محمد جڑے نے انہاں دے سر تن تو جدا ہو گئے نے، روح پرواز ہو گئی ہے۔ انا للہ و انا الیہ راجعون، وہ کھیتی علی کی کٹ گئی، بستی اجڑ گئی، علی کا گھر بھی وہ کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ ہن ادھر خیمے دے اندر میری سیدہ زینب جڑیاں نے ویکھ رہیاں نے، آنیاں نے میرے پتر جڑے نے او میدان کربلا دی زمین تے ڈگ پے نے، روحاں پرواز ہو گئیاں، پر میری سیدہ نے نہیں کھولے، میری سیدہ نے مٹی نہیں پائی، بلکہ مصلا بچھا کے وہ سجدے وچ جا کے میری سیدہ رو کے آنیاں نے مالکا علی دی دیاں قربانیاں قبول کر لے، مالکا کچھ نہیں منگ دی، بے شالا میرے نانے دے دین دی خیر ہو گئے۔ میری سیدہ نے وال نہیں کھولے، میری سیدہ نے صبر نہیں چھڑیا، بلکہ دعا کیتی ہے نانے دے دین دی خیر ہوئے۔ آخرکار ہویا کیے جدو سارے آنیاں شہادتاں ہو گئیاں، میرے حسین ابن علی کلے رہ گئے نے، امام زین العابدین بیمار نے، حسین ابن علی کلے رہ گئے نے، حسین دیواری آ گئی ہے، وہ علی دے پتر دیواری آ گئی، سیدہ زہرا دے جائے دیواری آ گئی ہے، شہادتاں ہو گئیاں، کلہ حسین تنے تنہا، حسین پاک فرماندے نے میں خیمے تو بار نظر ماری، ایک ڈاچی سوار آندہ پیائے، ڈاچی سوار جدو خیمے آندے نیڑے آیا، حسین آندے نے ڈاچی سوارا خیمے دے نیڑے نہ آمی، علی دیاں تیاں جڑیاں نے رام پیاں کر دیاں نی، ہوئے ڈاچی سوارا خیمے دے نیڑے نہ آمی، جدو ڈاچی سوار خیمے دے نیڑے آ گیا وے، پوچھ دے میں حسین نو ملنا چاہنا وا، میرے حسین نے فرمایا وہ ڈاچی سوارا میں حسین، وہ ڈاچی سوار رو کے آندے اے نہیں ہو سکدا، وہ جڑا یسی حسین بیکھیا سی، وہ مدینے بچ نانے دیاں کنیاں تے سوار جڑا حسین نصیبے کیا سی او تے بڑا آلہ، تیری داڑھی جڑی ہے اے بھی جنابے والا چٹی ہو گئی ہے، حسین کمر جھک گئی ہے، حسین رو کے آندے نے ڈاچی سوارا تینوں کی دساں، وہ میں اپنے پتران دے لاشے اٹھاندہ رہا، کدی اپنے پانجیاں دے لاشے اٹھاندہ رہا ماں، کدی اپنے ویران دے لاشے اٹھاندہ رہا ماں، آخرکار ہویا کیے وہ ڈاچی سوار آندے حسین میں مدینیوں آیا، میں مدینیوں آیا،
حسین دیاں اکھاں وچوں آنسو آ گئے فرمایا میرے نانے دے شہر دا مسافر آیا اوے جلدی کر کی خبر لے کے آیا نے آخر کار ہویا کیے وہ مسافر بول کے آندا ہے حسین تیری دھی صغرا دا خط لے کے آیا تیری تھی سغرا دا خط لے کے آیا وہاں تیری تھی سارا سارا دن ساری ساری رات روندی رہندی ہے میں خط لے کے آیا وہاں امام نے فرمایا وہ میری تھی دا خط میرے سامنے لے کے آ جدو تھی دا خط سامنے آیا حسین پاک خط پڑھ دینے السلام علیکم سلام قبول کیتا وہ لے کے حسین دی تھی رو کے آندی ابو جی شام نو پرندے بھی واپس آ جاندے نے میرا چڑھدی جوانی والا علی اکبر نہیں آیا ابو جی کئی دن ہو گئے نے تسی بھی نہیں آئے انشاءاللہ میرے امیران دی خیر ہوئے نال زارو قطار روندے نے پہ میرے آقا حسین نے فرمایا وہ مدینے دیا گاسدہ جدو مدینے جامیں میری تھی سغرا نو آکھی سغرا تیرے پتر ٹر گئے تیرے ویر ٹر گئے نے تیرا علی اکبر شہید ہو گیا ہے تیرا چاچو عباس شہید ہو گیا تیرے اونو محمد شہید ہو گئے ناڑے آکھی حسین دی کمر جھک گئی ہے تیرا باپ بڑھڑا ہو گیا ہے میرے آقا حسین جڑے نے اس خط دا جواب دینے پہ جدو خط دا جواب دے لیا میرے حسین پاک جڑے نے فرمایا میری تینوں سلام می دیمی میرے پیغام می دیمی وہ حسین کچھ نہیں بچایا اجنانے دا دین بچا گیا کھیتی علی کی کٹ گئی وہ بستی اجڑ گئی حسین پاک نے تیاری فرما لیے جدو تیاری ہو گئی ہے حسین بن علی نے ذوالفقار حیدری پکڑیے تیار ہو کے جنگ واسطے کربلا بچ جان واسطے خیمے تو باہر نکلے نے علی دیاں تیاں دے خیمے بچ حسین بن علی گئے نے علی دیاں شہزادیاں کھڑیاں ہو گئیاں ام کلثوم کھڑیاں ہو گئیاں سیدہ زینب جڑیاں نے کھڑیاں ہو گئیاں ایک بہن نے سجے کندھے تے ہاتھ رکھیا کوئی دوجی بہن نے کھبے کندھے تے ہاتھ رکھیا آکھیا وے شالا خیر حسین شالا خیر ہوئے حسین آندھنے پینوں حج رب دی رضا من کے حسین توڑے کوڑ بھی اجازت لین آگیا وے حسین تے راضی روے آجے میری سیدہ روک آندیاں نے اسی روک دیا تے نہیں اسی علی دیاں تیاں وہاں پر یاد رکھ لے حسین مدینیوں چلیاں ساڑھے نال ویر بھی نال ایسن ساڑھے بچڑے بھی نال ایسن ساڑھے پانجے بتیجے بھی نال ایسن ہن جدو مدینے جاواں گیاں کی آکھاں گے زینب ویر کتھے نی میری سیدہ اپنے ویر دے نال پیار کردیاں حسین پاک نے رو کے فرمایا علی دیاں شہزادیاں اج اپنے ویر حسین واسطے دعا کرو جدو لفظ دعا آیا نا میں کتاباں وچ پڑھیا کہ سیدہ زینب سلام اللہ علیہا آپ رو کے فرماندیاں نے حسین اجسی دعا نہیں کرنی حسین پاک رو کے فرمایا کیڑی بہن ہے جڑی اپنے ویرہ واسطے دعا نہ کرے
میری سیدہ زینب سلام اللہ علیہا نے فرمایا حسین اج اسی نہیں دعا کرنی اج تو دعا کرنی ہے میرے حسین نے فرمایا زینب انشاءاللہ خیر وجہ کی ہے فرمایا ویر حسین تیرا امتحان ختم ہو گیا ہے علی دیاں تیاں دا امتحان شروع ہونے والا ہے نانے دے روزے تے کی دساں گے نانا تیری امت نے سیڈا کی یال کیتا ڈیگر ویلے جد کڑیاں اپو اپنے ویر کھڑاون ڈیگر ویلے جد کڑیاں اپو اپنے ویر کھڑاون وہ سمجھ بھراواں وہ موئی مینوں میں تھوں وہ لوکی اپنے ویر لکاون میرے حسین پاک نے بہن نو دلاسا دیتا فرمایا علی نے دی ہیں صبر دی اولاد دے صبر دا دامن نہیں چھڑنا حسین پاک نے بہناں نال پیار کیتا پیار کر کے حسین دوسرے خیمے وچ گئے اپنی زوجہ بی بی سیدہ شہربانو انہاں نال پیار کیتا شہربانو حسین دے قدماں تے ٹک کے آندیاں نے حسین میں تہاڈی گھر والی ہاں کوئی غلطی ہوئی ہوئے تے مینوں معاف کرے آجے تسا بلایا ہوئے تے میں نہ آئی ہوں معاف کرے آجے تو خدمت اچ کمی آ گئی ہوئے میرے حسین پاک نے فرمایا شہربانو ولی دلال میرے تے راضی ہے میری شہربانو روندیاں نے روئی جانیاں نے حسین پاک دلاسا پہ دیندے نے شہربانو رو کے آندیاں نے حسین کی میں چپ کرا لوکاں دیاں جد اجڑن دیاں تے ٹر جان دیاں نے پیکے لوکاں دیاں دعا کرو شالا تی کسی دی تینوں دکھ نہ آوے اپنے اپنے گھر وچ وسنا نصیب ہوے لوکاں دیاں جد اجڑن تھیاں تے ٹر جاندیاں نے پیکے اوے میں اجڑی کس پاسے جاواں اوے نہ شور رہنا پیکے میرے حسین شہربانو کو دلاسا دیتا فرمایا علی دی نو میں صبر دی اولاد صبر کر آخرکار ایک ننی جی سیدادی جس کا نام جناب سیدہ سکینہ سلام اللہ علیہا سیدہ سکینہ 6 سال یا 4 سال دی روایت کے اندر آندا ہے کہ عمر ہاتھ بن کے آندے نے ابو حسین سارے نوں مل لیا جے اپنی نکی تھی نال بھی پیار کر لو نکی شہزادی نال بھی پیار کر لو مینوں پتہ ہے تساں مڑ کے آنا کوئی نہیں او دی وجہ اے وے کہ میرا ویر علی اکبر گیا واپس کوئی نہ آیا میرے قاسم دی جوانی لٹی گئی واپس نہیں آئے ابو جی میں مل لو میرے سید نے اپنی بیٹی نو کلاوے وچ لیا پیار کر کے سید نے گل کیتی فرمایا سکینہ یاد رکھ لے نانے دے روزے تے جانا نصیب ہوے نا تے نانے نو آکھی کلمہ پڑھن والیاں نے تیرے نواز نو بڑا ستایا ہے بڑا ظلم کیتا ہے رب کعبہ دی قسم او تو دل پھٹدا ہے اگر یہودی یا عیسائی نبی دی یار نال ظلم کر دے اتنا شاید دکھ نہ ہوندا لیکن کلمہ پڑھن والیاں نے قرآن دیاں تلاوتاں کرن والیاں نے نمازاں پڑھن والیاں نے نبی دی یار تے ظلم و ستم کیتے بلکہ میں تے کتاباں وچ بھی پڑھیا عیسائیاں نے جدوں ویکھیا نا نیزے دی نوک تے سر پاکاں دے تے انہاں عیسائیاں نے آکھیا ظالمو حیا نہیں جی آیا آ محمد دے ایڈے سونے پتر شہید کیتے جے اسی عیسائی ہو کے سانوں اتنا پیار ہے کہ محمد دے پتر سچے نے لیکن
مسلمانہ نبی دی یاد دا حیا نہ کیتا میرے آقا حسین جڑے نے میری سیدہ نال پیار پہ کر دینے فرمایا سکینہ صابرہ دی اولاد ہے صبر دا دامن نہیں چھڑنا کدی بھی صبر دا دامن نہیں چھڑنا میرے سید نے اپنی بیٹی نال پیار کیتا وے امام زین العابدین دے خیمے وچ آ گئے نے زین العابدین ہاتھ جوڑ کے آندے نے ابو حسین جوان پتراں دے ہوندے باپ کدرے بھی نہیں جاندے مینوں اجازت دتی جاوے بے شک میں بیمار ہاں پر نانے دا دین بچا کے آواں گا میرے آقا حسین نے فرمایا نانا زین العابدین تو علی دیاں تیاں دا خیال رکھنا ہے علی دیاں شہزادیاں دا خیال رکھنا وے میرے آقا حسین جڑے نے امام زین العابدین نو وصیتاں پہ کر دینے فرمایا علی دیاں تیاں دے پردے دا خیال کرنا وے آخرکار ہویا کیے میرے امام جڑے نے جدو سارے نال پیار کر لیا میرا سید جڑا وے سوار ہو کے اپنی سواری تے سوار ہو گیا وے بالکل مختصر کراں سواری تے سوار ہو گئے حسین ابن علی جدو سواری تے سوار ہو گئے نے سواری نو فرمایا اے سواریے چل لیکن لوگوں سواری نہیں چل دی تین دفعہ فرمایا سواریے چل سواری نہیں چل دی سواری نے رب کو زبان منگیے مالکہ زبان عطا کر تیرے نبی دا نواسا ناراض ہوندا وے او جناب والا سواری نو زبان ملیے سواری بول کے آندیے حسین تسی حکم کرو میں اگ دے سمندر کراس کر جاواں تسی حکم کرو ہر چیز وچوں گزر جاواں پر حسین کدی خیمے وال نظر مارو حسین کدی خیمے وال نظر مارو ایک ننھی جی سیدزادی ہے جڑی ہاتھ بن کے آندی ہے نی سواری ہے نہ جانی نی میرا بابا جدا ہو جاویدا میرا علی اکبر لے کے گئی ہے واپس نہیں آئی عباس سے بازو قلم ہو گئے نے آئیو واپس نہیں آئی تھوڑی دیر رک جا میرے باپ دی مینوں زیارت کر لین دے آخرکار آقا حسین جڑے نے سواری تو تھلے اترے اپنی شہزادی نو سینے نڑ لایا فرمایا صابرہ دی اولاد ہے صبر دا دامن نہیں چھڑنا لیکن اگلی گل سن کے تڑپ جاؤ گے تاریخ طبری والے تاریخ ابن کثیر والے اور تاریخ ابن خلدون والے لکھ دینے میری 6 سالہ دی سیدزادی نے ہاتھ بن کے آکھیا ابو حسین ایک سوال کرنا ہے ایک مسئلہ پوچھنا چاہنیاں آقا حسین نے فرمایا شہزادیے کربلا دی دھرتی تے تینوں کیڑا مسئلہ یاد آ گیا ہے علی دی تھی جڑی ہے علی دی پوتری رو کے آندی ہے ابو حسین وہ لوگی یتیم کنوں آندے نے لوگی یتیم کنوں آندے نے میرے امام دیاں ہی نکل گئیاں چیخاں نکل گئیاں فرمایا سیدہ سکینہ سوال بڑا اوکھا کیتے پر علی دا لال اس سوال دا جواب بھی دے گا پر سوال بھی پورا کرے گا جواب بھی پورا کرے گا علی دی شہزادی ہے جنہ دے باپ چلے جان انہاں نو لوکی یتیم آکھدے نہیں میری سیدہ دیاں آنکھاں وچوں آنسو جاری ہو گئے نے آخرکار حسین ابن علی جڑے نے سواری تے سوار ہو کے یزیدیاں کمینیاں ول اپنی سواری دا رخ کیتا وے علی دا لال جیڑا وے تلوار انج چلاندا وے جویں علی ابن ابی طالب تلوار چلاندے ہوندے سن میرے حسین نے کئیاں کوفیاں لایوفیاں نو واسلے جہنم کیتا وے پر ایک تیر چلیا جڑا حسین دی پیشانی وچ آ کے وجا جدو حسین دی پیشانی وچ آ کے لگا میرے امام چکرا کے زمین تے آ گئے نے لوگوں میں جی آکھاں وہ جی میں سواری تو قرآن زمین تے آیا جدو میرے امام چکرا کے زمین تے آ گئے نے امام دی سواری خالی ہو گئی ہے کدی سواری سجے جاندی ہے کدی سواری کھبے جاندی ہے حسین دی بہن جیڑی ہے وہ
خیمے دی اوٹ وچوں ویکھدیاں نے پیاں آندیاں نے حسین سواریوں ڈگ پیا اے میرا ویر جڑا اے سواریوں ڈگ پیا اے کیتا کی علی دی دھی نے سیدہ سکینہ نو بلایا اپنی جھولی وچ بٹھایا کدی سکینہ نال پیار کردیاں نے کدی سر چمدیاں نے سکینہ رو کے آندیاں نے پھپھو زینب شالا خیر ہوئے اجا جی پیار پیاں کردیاں وہ فرمایا یتیمہ نال انجی پیار کری دے سکینہ تو یتیم ہو گئی ہے اونا لوگا کل پچھو جنہ دے باپ کوئی نہیں میری سکینہ دے دل دے کی گزری ہوئے گی جدے سامنے ویران دلا شہید ہوئے آخرکار امام دا لاشا جڑا وے زمین ادھر دے وچ کربلا دے پیا ہویا وے علی پیشانی وچ تیر وجا اے بے غیرت یزیدی کمینے جڑے نے تلواراں لے کے آ گئے نے کوئی حسین ابن علی دے کول تلواراں لے کے آئے آندے نے حسین ہلے بھی تیرے کول وقت ہے ساڈی بیعت کر لے اسی تینوں معاف کر دیواں گے فرمایا نا حسین پچھڑے کو ہاتھ چھڈے نے اوے ویر کو آئے نے پر حسین نانے دے دین نال غداری نہیں کرے گا کدی بھی پاک ہتھ جڑے نے اے پلیتاں وچ نہیں دیواں گا آخرکار میرے حسین نے فرمایا او یزیدیو حسین نو اج آخری سجدہ کر لین دیو اج آخری نماز ادا کر لین دیو میرے حسین میدان کربلا دی تپدی ریت تے سجدہ کیتا ہے سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی میرے آقا حسین جڑے نے جدو جناب والا سجدہ کر دینے پہ ادھر بغیرت یزید نے وہ تلوار چلائیے حسین ابن علی دا سر جڑا وے سر تن جدا کر دیتا انا للہ و انا الیہ راجعون کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیس میں حسین سے وہ لوگو زینب بچھڑ گئی پردیس میں حسین سے وہ لوگو زینب بچھڑ گئی وہ کملی دنیا کملی دنیا چیتے رکھیا ابراہیم دا لیلا کملی دنیا جدو قربانی دا دن آندا ہے جانور ذبح کرن تو پہلے ایک گھر وچ شور برپا ہوندا وے اوے جانور نو پانی پلایا جاوے وجہ پوچھی جاوے او کی وجہ ہے جواب ملدا وے انہیں رب دے راہ تے قربان ہونا ہے اوے میں چلی دیاں کیاں نو سلام کرو جنہاں نے پیاسیاں 72 قربانیاں دے دتیاں کملی دنیا چیتے رکھیا ابراہیم دا لیلا وہ بھول گئی دنیا وہ لوگوں بھول گئی دنیا محمد بخشا حسین دا دیگر بیلا حضرت سیدہ زینب پاک سے اٹھا کے خیمیاں میں چلے زینب پاک فرماندیاں نے جدو شام دا ویلا ہویا نا زمین کربلا تے فرماندیاں نے میں سوراخ خیمے دے اوٹ وچوں نظر ماری ایک سواری سوار آندا پیا ہے اور زینب پاک رو کے فرماندیاں نے ڈاچی سوارا خیمے دے نیڑے نہ آمی علی دیاں شہزادیاں ویر بھی قربان کر کے آرام پیا کر دیاں لیکن سواری والے نے بولیا زینب میں کوئی عام نہیں ہاں میں تیرا نانا محمد ہاں میری سیدہ نے جدو نانے دا سنیا سیدہ رو کے آندیاں نے نانا جی میرے علی اکبر دی جوانی لٹی گئی تسی نہیں آئے قاسم دی جوانی لٹی گئی تسی نہیں آئے میرے پتر قربان ہوئے تسی نہیں آئے
میرے رسول نے فرمایا زینب آ خون دی بوتل ویکھ لے میں تیرے پتراں دا خون اکٹھا کردا تیرے ویراں دا خون اکٹھا کردا رہیا میری داڑھی ویکھ لے اوے گرد و غبار نال پری پئی اے زلفاں بکھر گئیاں نے کھیتی علی کی کٹ گئی اوے مدینے شہر دے پتنی اتوں ایک بیڑی ٹھل دی ڈٹھی کربل تک جاندی بیڑی اوے لوگو صحیح سلامت ڈٹھی وچ کربل دے ہوئے جا کے لوگو او بیڑی ہو گئی پٹھی ساری دنیا نال سکھان دے وسدی اکو پین حسین دی دکھی دعائے مال کی تعینات حاضری قبول فرمائے پاکاں دے غم دے اندر رونا عبادت ہے اج لوگ آندے نا کہ ایویں بس کہانیاں سناندے نے میں نہ بغیرت مولا کو پوچھاں کدی تہاڈا پتر مرے نا تے پتہ لگے بے کتنا اوکھا منظر ہوندا ہے میرے حسین تے اپنے پتر بھی دتے اپنے بھتیجے بھی دتے پھر بھی حوصلہ نہ ہاریا حسین دی عظمت نو سلام حسین دے سارے رفقا نو سلام جنہاں لوگاں اس پروگرام دے نال محفل دے نال کسی حوالے نال تعاون کیتا ہے اللہ پاکاں دی غم دے صدقے سب دی مشکلاں آسان فرمائے واخر دعوانا